الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال الله تعالى عز وجل واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے بابا نے بلند محبت نال ذوق نال چاہت نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ میں میٹھی میٹھی آواز نال بھور بلند آواز نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین دستار چکائی جائیں صبران دی تے ہر لب تے یاد حسین توجہ تھوڑی کہنی میرے توجہ رکھو دستار چکائی جائیں صبران دی ہر لب تے یاد حسین اسلام دکھی تھی کربل وچ انمول امداد حسین ہر مسجد کو ہر مومن کو گیا کر آباد حسین تو سمجھ نہیں آئی میرے لئے ہر مسجد کو ہر مومن کو گیا کر آباد حسین ہے مگر اج تائیں سجدے وچ او زندہ باد حسین جڑا حسین نو زندہ باد سمجھ دے ہاتھ چاہ کے بولے سبحان اللہ لجپال نبی دے دین کتے کتا گھر قربان حسین لجپال نبی دے دین کتے کتا گھر قربان حسین جے نبی سائیں دے لب چمے او صاحب ذیشان حسین جڑی جان جہانا دی اس ذات دی جان حسین اللہ سلامت رکھے میرے ویرو جڑے حسین دے ذکر چاہ کے ہاتھ چاہ کے سبحان اللہ دے بیٹھے اونچی بولو سبحان اللہ سارے باجماعتوں کے بولو سبحان اللہ اساں سنی خادم آل محمد دے سڑی جن دے جان حسین اتے پتر پھرا سب راہ خدا لایا بہو احسان حسین اے یاد ہے دنیا کو کہ میں پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھ ویسو سڑا دین ایمان
آن حسین الذي حمد و ثنا حضرت محمد مصطفیٰ احمد مجتبی دی بارگاہ ناز دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد دعا ہے اللہ کریم اس خوبصورت اور وقار عالی شان محفل دے صدقے اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرمائے اللہ ساڑے ملک نو امن دے اجالے عطا کرے معیشت دا جمال عطا کرے جیڑا بھی ساڑے ملک نو اجاڑن دی کوشش کرے یہ بری نظر نال وکھے اللہ انہوں تباہ و برباد فرماوے اللہ ساڑے ملک نو ترقی دے رامان دوتے گامزن فرماوے میرے بہت ہی محسن میرے کرم فرما نازش اہل سنت خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد اختر باروی صاحب آپ نے حکم کیتا پھر توڑی زیارت موقع نصیب ہویا اللہ میری زبان تے حق کلمات جاری فرمائے تے تو انہوں کچھ سبحان اللہ اکھن دیوی اللہ توفیق عطا فرمائے نہیں آمین نہیں بھی آکھیں مت قبول تھی ہوئے ہیں آمین آکھو اللہ ایک باری سبحان اللہ بھی آکھو آمین بھی آکھو کریم آقا میں سفر بڑا لمبا کرنے ہیں تے تو سنس میرے ساتھ ضرور دیونے اللہ توڑی عزتہ سلامت رکھے اسا آقا حسین و خیراج تحسین پیش کرن واسطے آیا حسین کون ہے حسین دیا رگاں دے وچ خون نبیاں دے سلطان دے ہوئے اس خون دے وچ سیدہ زہرا پاک دا دودھ دیوے حسین دیا ہڈیاں دے وچ مولا علی دی طاقت ہے اس کائنات دے وچ بے شمار شہادت ہوئیں پر ہر شہادت دے وچ اسلام دی بقائی وے ہر شہادت اپنی جگہ اہم شمار کی جاندی ہے لیکن آج تک کہیں بئی شہادت نو اس قدر شہرت قبولیت اور عالمگیر تذکرہ نصیب نہیں ہو یا جتنی شہرت اور قبولیت حضرت امام حسین دی شہادت نو نصیب ہویا اے بڑا اے بہت عظیم داستان ہے یاد رکھو لوگو اے سوکھا کام نہیں اپنی اکھاں دے سامنے بچے کو آمنا اپنی اکھاں دے سامنے بچے کو آمنا بڑا اوکھا جے اسا ایمیں حسین حسین نہیں کر دے حسین نے سنو دین بچا کے دیتے ہیں جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ حسین سکو دین بچا کے دیتا ہے یاد رکھی حسین ساڑا دین بھی یہی حسین ساڑا عقیدہ بھی یہی عقیدت بھی یہی حسین ساڑا پیر بھی یہی طریقت بھی یہی حسین ساڑا ہادی بھی یہی ہدایت بھی یہی حسین ساڑا دین بھی یہی تے ایمان بھی یہی یاد رکھیں حسین دا وجود طہارت حسین دا وجود عزت حسین دا وجود عظمت وجود حسین طہارت بھی ہے سخاوت بھی ہے شجاعت بھی ہے حیا بھی ہے علم بھی ہے عزت بھی ہے بخشش بھی ہے نجات بھی ہے میرے نبی فرمایا لوگوں جہندے سینے چ میرا آل دا پیار ہو سی فرمایا سج دھج کے جنت چ ویسی جہندے سینے چ میرا آل دی محبت نہ ہو سی پیار نہ ہو سی حیا نہ ہو سی فرمایا او بھول بننے کی اللہ انہوں جنت نصیب کرڑی انہوں جنت نصیب نہ ہو سی میری شفاعت انہوں نصیب نہیں ہونی فرمایا لوگوں سنو میری شفاعت انہوں مل سی جنت انہوں مل سی جندے سینے چ میری آل دا پیار بھی ہو سی میرے صحابہ دا حیا بھی ہو سی آیا بول سبحان اللہ میرے صحابہ دا حیا بھی ہو سی میری آل دا پیار بھی ہو سی فرمایا جنت او کو ملنی ہے میرے نبی فرمایا میں بڑی تیزی نال گفتگو کرنی ہے توجہ میرے آلو ہے جڑا سکون میں بیٹھے سبحان اللہ کے سچے کھبے نہیں دیکھنا بس نظرہ پا کے بولو سبحان اللہ میرے نبی دے غلاموں میرے سونے نبی فرمایا جس دے سینے چ میری آل دا پیار ہو سی سب جھائیں دی اللہ کو عزت دے سی کتنی جھائیں دے بولو سب جھائیں دے قبر چ اللہ کو عزت دے سی حشر چ اللہ کو عزت دے سی حوض کوثر تے خود میں محمد دا استقبال کرے سا حساب و کتاب علی نوہار اللہ کو عزت دے سی پل صراط تے کو سکون مل سی میرے سونے نبی فرمایا پل صراط تے سکون مل سی حساب و کتاب علی نوہار بھی جناب والا کو عزت مل سی اور لوگوں سنیو تو مبارک ہوئے توڑے ایک ہاتھ نبی دی آل دا دامنے بے ہاتھ چ نبی دے صحابہ دا دامنے توجہ ہے آپ دی ایک ہاتھ چ نبی دی آل دا دامن بے ہاتھ چ نبی دے صحابہ دا دامن اساں ایویں اے حسین نو صرف اسا حسین حسین نہیں کر دے جڑے غیرن او بھی من گئے نو حسین نو اے تساں ضلع ننکانہ صاحب جاؤ اوتھے ایک جناب والا سکھاں دا ایک بابا ہے گرو نانک جڑا اندے کولو آوے ہا بابے ہا جڑے واپس ونن لگے ہا تے اپنے محبین نو مخلصین نو محبین نو آدا ہا جڑے گھر گئے کرو ذکر حسین
حسین کیتا کرو سارے پاگل تنہن بے وقوف تنہن جاہل تنہن آدھے ہن بابا کیسی گل کیتی ہے یہ حسین تو مسلمان آدھے حسین حسین مسلمان کریں دیں پیار حسین نال مسلمان کریں دیں جڑے نبی دے غلام ہوئن کلمہ گو ہوئن ایمان دی دولت ملی ہوئی ہوئے او حسین حسین کریں دیں اساں تا نبی نو منے دے نہیں ول کیوں آدھے حسین حسین کیتا کرو سیانے بندے اپنے اندازے سمجھے دیں اپنے رنگ سمجھے دیں اپنے ڈھنگ سمجھے دیں آدھے میں کونا جنہیں لوگ آنکھا تو ساڑا بابا ہے ساڑا گروہ ہے آنکھا جی میں آنکھے سا کرے سو جنہیں کرے سو ابو اس داڑھی چسلی گل کی تھی جنہیں میری گال منے دے وے جنہیں منے نے جنہیں گھر ونجو اپنی بہنہ نال شادی چکرو کیا کھیس توجہ ہے آپ دی جنہیں گھر ونجو اپنی بہنہ نال شادی چکرو تے لوگ جنابے والا غصہ ہو گئے آگ بگول ہو گئے انہاں کہا بابا تیرا دماغ خراب ہے جاہل ہو گئی ہے عقل تو پیدل ہو گئی ہے بابا تو آدھے ونجو گھر اپنی بہنہ نال شادی چکرو بابا اس گال دی سانکو ضمیر اجازت نہیں دینا اس گال دی سانکو ضمیر توجہ میرے اللہ اس گال دی میں کو ضمیر اجازت نہیں دینا اتھائی بٹھا ہو بزرگ او جنابے والا گرو بول کیا دے کملے او چھلے او جیڑا ضمیر بہنہ نال شادی کرنے دی اجازت نہیں دینا چھلے اسے ضمیر کو تو حسین آگ دینے آئے ہاتھ چاہ کے بول سبحان اللہ اسے ضمیر نو تو حسین آکھ دینے او پر فتن دورے او اللہ دی رسی نو مضبوطی نال تھامو قرآن سنو پیغام دے دے میں قرآن سنانا چاہنا ہاتھ چاہ کے سبحان اللہ علیہ نہیں جنہوں کاری صاحب پکڑ کے بٹھائے وہ نہ بولے جڑا خوشی نال آئے تے آقا حسین دی بارگاہ دے وچ حاضری لوانا ہاتھ چاہ کے بولے او حوابزی وقار خالق کائنات نے قرآن دے اور بیان کیتا فرمایا وَاتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ نے فرما لوگو اگر فرقیاں تو بچنا چاہتے ہو فساد تو بچنا چاہتے ہو گمراہی تو بچنا چاہتے ہو اللہ دی رسی نو مضبوطی نال تھام لو اللہ دی رسی قرآن بھی ہے محمد پاک دی عالمی ہے قرآن بھی وزنی نبی دی عالمی وزنی ہے قرآن دے پارے اچ بھی نور ملے گا محمد عربی دی آل دے نظارے اچ بھی نور ملے گا قرآن نے بھی فرمایا میرے سوئے نبی دا فرمانے سنو میرے نبی فرمایا ان اللہ خلق الخلق ان اللہ تعالی جعل ذریت کل نبی فی صلبہ ان اللہ تعالی جعل ذریتی فی صلب علی ابن ابی طالب میرے نبی فرما لوگو اللہ نے ہر ایک نبی دی آلو سے نبی دی پشت چ رکھیا لیکن اللہ نے میری اولاد نو علی دی پشت چ رکھیا علی دی اولاد میری اولاد علی دے بیٹے میرے بیٹے نے علی دے پتر میرے پتر نے او لوگوں قرآن اس بات دی تائید کر دے اللہ دا قرآن آخرے فقل تعالو ندعو وأبناكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين قرآن میں آخر لوگو اے علی دے پتر نبی دے پتر نے علی دی اولاد نبی دی اولاد اے حسین کے لیے اونچیاں شانہ والا جدی خاطر نبی نے رکوت لمبے کیتے سجدے لمبے کیتے خطبے چھوڑے نے اور لوگوں حسنین کریمین کے لیے اونچیاں شانہ والے نے اے اس سینے تے کھیڑ دے رہے جس سینے تے رب قرآن نازل کریں داری ہے اے انہا اس زبان نو چوسی رکھیا جڑی زبان کل دی کنجی ہوئی جڑا خدا جس زبان
چ بولدا حسین کریمین انہاں زباناں نو چوسی رکھیا آؤ نبی کائنات دے غلامو جدی خاطر ہرنی اپنے بچے پیش کر دیندی ہے کڈیاں اونچیاں شاناں والے حسنین کریمین جنہاں دی لکھائی دا معاملہ ہوئے عرشاں تو ہو کے آوے جناب والا جدا جھولا جبریل جھلاوے جدی دروازے تے بغیر اجازت جبریل داخل نہ ہوئے ایڈیاں اونچیاں شاناں والا حسین ہن جناب والا مدینہ پہ چھوڑ دے نانے دے دین لئی مدینہ بھی چھوڑیا مکہ بھی چھوڑیا کربلا پہنچے نے جلے کربلا دی زمین تے ڈیرے لائے کربلا دی زمین بول کے آدھی کونے اتھے ڈیرے لاون والا اتھے دکھاں دی بارش ہوندی ہے مصیبتاں دی بارش ہوندی ہے بڑے بڑے صابر تے شاکر اس جھاں تو بھج کے لگ دے نے کونے اتھے خیمے لاون والا مجھے پیر حسین نے کربلا دی زمین نو جناب والا جواب دیتا توجہ ہے ناب دی مجھے پیر حسین نے جواب دیتا فرمایا گھبرانا دھرتی کربل دے تے مزارہ پاک دلالا تے کھیر بدول ملائی دی آئیں او حسین سفین لج پالا جڑا لمیا بچے خوابے دے او علی دا بخت کمالا تنو خون دے نال شراب کرنا لے آیا چھوٹے والا تنو خون دے نال شراب کرنا لے آیا چھوٹے والا سنے نبی دے غلامو اے جنابے والا تکراروں دے رہے اے جنابے والا ستنوں پانی بندو یادانوں چاہتا شروع گیا کدے اونا محمد شہید پیوں دینے علی اکبر شہید پیوں دینے اصغر شہید پیوں دینے اے فادی عباس شہید پیوں دینے دلے امام حسین بھی شہید ہو گئے یاد رکھیں لوگو دلے آقا حسین دی شہادت ہوئی روح زمین تے جنابے والا رات چھا گئے آقا حسین دے مجھے آسمان بھی رننے زمین بھی رننی ہے اے محرک لکھتا ہے آسمان تو جنابے والا خون دی بارے چھوئے زمین تو جڑا روڑا روڑے دیا تا دا خون نکل دا دا جڑے پانی دے جنابے والا پھرنے ہوئے مٹیانی وہ خون دے نال بدلے گئے نہیں درختہ دے پتیاں دے وچوں بھی جنابے والا خون نکل رہا جلے آقا حسین دی شہادت تو یہ ہے آسمان دے سرخ رنگ دے شیر لکھے گئے آکھیا گیا او ظالموں جڑے آقا حسین کو شہید پہ کرنے ہو جنہاں آقا حسین کو شہید کی دہا توڑے تے جنت حرام ہے وہ حسین کو شہید کرن والے ہو میرے منہ نال جنابے والا محمد پاک دا سامنا کرو گے میرے نبی کائنات دے غلامو آقا حسین دا جنابے والا ظالم اے یزیدیاں دے خیمیاں دے وچ جشن نے شراب و کباب پہ چل دینے آقا حسین دے کافریاں دے وچ لاشا نے سید زینب پاک دے امتحان جنابے والا امتحان دا آغاز پیوں گئی سونے نبی دے غلامو اے یزیدیاں دا حکم آ گیا اس کافرے نو لٹے پھٹے کافرے نو ابن زیاد دے دربار بڑا جلدی نال پہنچایا جائے اور سارے دے کھڑے رکھ دینے جنابے والا ایک راہب دا گزر ہویا اور رو گیا دے ظالمو کدے سرنے کون نے انہاں کیا بابی نے جنابے والا راہب نے ہر ایک دے سر نو ڈٹھا بلے علی اکبر دے سر کلوں آئے سونا جوان ڈٹھ سر نے دے جنابے والا سانگ دے اتے سانگ پکڑ لئیے سانگت یہ کون جوان ہے کہندہ پترے لگے قصور سی ایک ظالم نے اکھیوں ویکھی دے بابے دا سر بھی سانگ دیا جاؤں دے کل کچھ لے کونے اے حسین دی جمعہ پہنچی ہے راہب آیا آقا حسین دے سانگ دے کھولو سانگ نو پکڑ کے آڈے اور کیڑی مجبوری آیا ایڈا سونا پتر کہا دیتا ہے ایڈا شیر دے دلیر پتر کہا دیتا ہے ارے سونے نبی دے غلاموں ہو آقا حسین دی تلاوت آواز پیوں دے مختلف مورخ نے لکھ دینے جلے حسین دا قافلہ ساڑے کلوں گزریا حسین دا سر مبارک جو اے تلاوت جنابے والا آیت جاری سی وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ ایک اور مورخ آدھا
جلے ایک قافلہ میرے کریم تو گزریا حسین دے لباں دے حرکت پہ کر دے سن قرآن دی اے آیت جاری سی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلِبٍ يَنْقَلِبُونَ ایک جناب والا قرآن دقاری چھت پہ بیٹھ کے قرآن بیٹھا پڑھ دا سی جلے اصحاب کہف دا واقع اپنے عمل پیر حسین دا جناب والا سانگ رکیا کہ قارین مخاطب کر کے آکھیا اے اصحاب کہف دے کسے نو پڑھن والے اے اصحاب کہف 309 سال دے بعد باہر دلے آئے انہاں دا جسم سلامت ہے روح سلامت ہے ہر چیز سلامت ہے آویخ لے مینہ نے دین بھی چھوڑے مکہ بھی چھوڑے کربلا آیا بچے بھی کھوائیں نے اپنے بھیرا دے لاشے بھی اٹھائیں نے بھتیجیاں دے بھی اٹھائیں نے خود میرے دیاں سانگ دیاں خود سانگ دے سوارا پھر بھی قرآن دی تلاوت نہیں رکی پھر بھی قرآن دی تلاوت جاری ہے پھر بھی قرآن دی تلاوت جاری ہے او لوگوں اے ممبرات بیٹھ کے قرآن پڑھنا آسانی ہوئے میرے پیر حسین نے اپنی اماں دے نال بچپن وچ وعدہ کیتا سی آکھیا اماں تو سما میں قرآن پڑھ دیئے اٹھا میں قرآن پڑھ دیئے جگہ میں قرآن پڑھ دیئے اماں تو زندہ ہو کے قرآن پڑھ دیئے ایک وقتا سی ترے پتر دا سر تنت جدا سی لیکن ترہ پتر غلوی قرآن ودا پڑھ دا سی او لوگوں جنی اماں سماویں قرآن پڑھیں اپنے بچیاں نو کھیر پڑھیں قرآن پڑھیں پھر انہاں دے بچے نیدے دنوں اگتے بھی چڑھتے قرآن پڑھ دینی اوہ میں بھی آنکھا قرآن نال یاری لائیے تو سامی آنکھو قرآن نال یاری ان لوگوں جڑی حسین قرآن نال یاری لائیے سرکن تو جدا کیے گئے لیکن تلاوت نہیں رکے قرآن نال جڑا تعلق سیو ختم نہیں ہویا یاری یاری ہر کوئی آنکھے واہ حسین دی یاری نیدے دے چڑھ کے قرآن سنائے تو وہاں قرآن دکھاری میں قرآن تلا جناب والا حسین کا قافلہ میرے سونڈل ویر اللہ تیرے کروبار چستہ تا فرماوے جناب والا ان کو گھٹ رکھ اللہ تیری جناب والا عمر دراز فرماوے بڑا سونا کیا چلانے میرے سونے نبی دے غلاموں توجہ میرے ال کرو اے حسین کا قافلہ روانہ ہویا ایک چوک دے وچ بندے کھڑے نے کٹھے کھڑے نے جڑے آقا حسین دے جناب والا سرنو کیا قرآن دی تلاوت جاری ہے حیران ہو گئے نے موہاں دے وچ انگلیاں پا لیاں آکھیا اج تک اساں نٹھے قرآن دے کاری نیدیاں تے جناب والا قرآن کدے نہیں پڑھ دے ممبران تے پڑھ دے مسجد تے پڑھ دے وکھرا کاری ہے جڑا نیدے دی نوک تے چڑھ کے قرآن ودا پڑھدا ہے شاعر اسے دی منظر کشی کرنا آکھدا ہے تو کتھوں دا وسدا کاری ہے تے تکو کئے قرآن پڑھائی ان قرآن کوئی پڑھ نہیں سکتا جی میں تائیں قرآن سنائے یا گود رسول دی پلے آہیں یا کھیر بدول پلائے اللہ جانے کیڑی مجبوری آیا ظالم سانگ چڑھائے قرآن جناب والا امام حسین تجاری جناب والا ابو جناب والا میرے سونے نبی دے غلاموں حسین دا قافلہ جان روائے ایک مقام تے ونٹے زیدیاں ظالمہ کلوں جناب والا پانی مگیا تلے ایک مقام تے پانی مکا ہوا پانی بڑا دور تو لے کے آوڑا انہاں خیمے لا دیتے سید زادیاں نو نبی دیان نو نبی دے خاندان نو کھلے آسمان تلے کھڑا دیتا گیا میرے سونے نبی دی ایک شہرہ دیئے جگانا سیدہ سکینہ ہے جناب والا ایک درخت چھوٹا دیا دٹھا اس نے لے جا کے آرام پہ کر دیا نے اے وٹیاں نو سیرانا چا بنایا آنکھ لگ گئی سو گئیاں اے جناب والا جلے رات دا وقت ہویا پانی آیا اے یزیدی قافلہ نہ لے کے روانہ ہوئے میرے سونے نبی دی سیدہ سکینہ ہن آرام پہ فرما دیا نے سکینہ دا جناب والا بھول گئے جلے او اندر گئے نے سیدہ سکینہ پاک دی اک کھلی ہے جلے جناب والا رات چھائی ہوئی نٹھی ہے جلے نٹھا جناب والا کوئی نہیں ہے اور رونیاں نے بابے نو صدا دیتی کدے مدینے الوے دیاں نے کدے کربلا الوے دیاں نے کدے مکے الوے دیاں نے تے بابے نو صدا دے کیا دیاں نے رل گئی وچ جنگلاں دے تے امت دا پا
نگینا میں کوئی چھوٹی قیدیاں آدھے ہیں مدہ بھول گئے نام سکینہ میں کو نہیں نیندر آدھی پٹیاں کے نہیں ملدا باپ دا سینہ جڑے کپڑے عید کے لائے دیوائے ہانی او لٹ گئی شمار کمینہ بڑے سونے نبی دے غلاموں جلے دین بابے نو صدا دیتی ہے رو آقا حسین دا جڑے نیت جنابے والا سانگ سی جس سانگ دے آقا حسین دا سر مبارک سی وہ سانگ رک گئی ہے 40 یزیدیاں نے بڑی پٹن دی کوشش کی تھی وہاں آقا حسین دا سر مبارک اگا نہیں پیتل دا رکا ہویا ہے اس ہمر ظالم کمینہ کتا دنیا دا کتا آیا آقا جناب والا امام زین العابدین نو آکے مار دا بھی ہے انہیں امام زین العابدین نو بیڑیاں لگیاں نہیں انہیں جناب والا مار دا لیت گیا آدھا بابے کلو پچھ اے اگا روانہ کیوں نہیں ہوتا او آقا حسین دے غم میں چاون وادے ہو غم میں چرومن وادے ہو اللہ کنو اپنا غم نہ دے وے مرے نبی نے جناب نبی کائنات دی سنت دی جی آقا حسین دے غم میں چرومنا مرے سونے نبی دے غلاموں امام زین العابدین گئے نے سام کلو آکھیاں بابا پھپھو پیدل پہ چل دیئے بابا منو ذلیل انسانہ نے بیڑیاں پہنا دیتیاں نے بابا آقا روانہ کیوں نہیں ہوں دے مرے آقا حسین دے لب حرکت چاہیں دے امام زین العابدین نے کھان لائے آقا حسین پہ فرما دیا پترا جس باپ دی پیاری بیٹی پچھا رہے انہیں او باپ کی میں اگا جا سکتا ہے امام زین العابدین آئے پھپھو جان کرو آکیا پھپھی ابے دے لب حرکت کر دے پھیسا بابا اے آخر آئے جدی پیاری شہزادی پچھا رہ گئی ہوگے او باپ کی میں اگا جا سکتا ہے او لوگو سیدہ زینب پاک نے ہر ایک دی سواری ڈٹھی کچاوے ڈٹھے ہر ایک نو آواز دیتے لیکن جدو سکینہ نو پکارے آواز نہیں آئی کچاوا خالی سیدہ زینب پاک دوبارہ پچھا گئیاں نے ایک جاگہ تے ویکھیں سیدہ زینب پاک بیٹھیاں نے رو بھی رہیاں نے پھر جناب والا انہوں نے نہ لیا ایک قافلہ پھر روانہ ہویا یزیدی ظالم جناب والا امام زین العابدین نو مار دے بھی نہیں آدھے نے امام زین العابدین نو بابے نو آکھ جناب والا ہون کتے رکنا نہیں ہے سانو بڑے سخت آڈر آئے نے دربار جدید جلدی پہنچنا ہے اور لوگوں یہ جناب والا امام زین العابدین دے بڑے اوکھے سفر سن بڑے مشکل سفر سن اگے ویکھنا اپنے دے جناب والا سار پچھے ویکھنا اپنے دے سار پردادار خطونا بھی نال نہیں جناب والا ایک ظالم نے جڑے حضرت علی اکبر نو شہید کیتا سی اس قاتل نو علی اکبر دے قاتل نو آکھیا تو جناب والا امام زین العابدین دے زنجیر نو پکڑ لے جلے امام زین العابدین دے زنجیر نو علی اکبر دے قاتل نے پکڑیا امام زین العابدین دی اکھاں دے وچوں آنسو آ گئے نے بڑے مشکل سفر پہ سید پیاں کر رہا ہے شاعر اسے دی جناب والا مندر کشی کر کے آتا ہے اوکے سفر سجاد کتے میرے ویر کی کو بھکر اللہ تغیزتا سلامت رکھے اوکے سفر سجاد کتے علی اکبر دے قاتل نالے پھٹ جگر گیا علی عابد دا رنگ بدل گیا مغرالے میرے سونے نبی دے غلاموں اوہ آقا حسین دے غم میں چاون والے ہو اے جنابے والا بڑے اوکھے سفر علی اکبر نے کیتے نے اے جنابے والا پھر قافلہ روانہ ہویا بڑا تیزی دے نال گفتگو پیا کردا 36 شہر سن 26 موڑا سن 144 شہر سی یاد رکھیو میں کیڑا شہر پڑا کیڑی موڑ پڑا کیڑی گلی پڑا بڑا سرسری گفتگو پیا کردا آقا حسین دا ایک قافلہ دا روانہ ہویا ایک چھت جنابے والا بچی پہ کھیڑ دی سی ویکھیا ایک سر نے یہ سانگا دے ہوتے نے لیکن سران دے وچوں جنابے والا نور پیا نکل آئے میں تلے لائے کے آئیے جنابے والا قافلہ قریب آیا ویدی آئی ایک سانگ ڈٹھی اس
اس سانگ دا وزن زیادہ ہے لیکن اس سانگ دے اتے جڑا چھوٹا جہا بال ہے بچہ ہے ان دا وزن گھٹ ہے توجہ ہے آپ نے ایک بال ہے بچہ ہے ان دا وزن گھٹ ہے سانگ دا وزن زیادہ ہے رو پئیے جناب والا جلے رنی اپنی ماں کو جا کے سنا دی اماں قافلہ بار آئے بڑا عجیب ہے سارے دے سانگ تے سرنے ایک ایو جی بھی سانگ ہے جنہ سانگ دا وزن زیادہ اس بچے دا وزن کم میں انہی میں جناب والا دکھڑے پہ سنا دیئے اپنی مانو تے آدھی ہوئے گی سانگا وچوں ایک سانگ ڈٹھی جدی نوک تے بال صغیرے نا پچھی اماں اندے ویکھننو ایک اینجی سونی تصویر ہر سر دے وچوں پیا خون واندا تے اندے منہ وچوں نکلدا کھیرے اکو ول دیکھ کے روندی ایک میں سن دی ہمشیرے